اسے واسطے بابا جی اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں اللہ فرماتا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ فرماتا ہے اسا مومنہ تے احسان کیتا ہے اسا ایمان والے تے احسان کیتا ہے ہاتھ بن کے عرض کیتی ربا کیڑا احسان کیتا ہے اللہ فرماتا ہے تانوں محمد دتا ہے تانوں احمد دتا ہے تانوں مصطفیٰ دتا ہے اوے تیرے سندے والےو وہ تیرا تے میرا نبی جڑا نبی نہیں نبیاں دا سردار بنے آیا جی بابا بڑی مہربانی جڑا نبیاں دا سردار بن کے آیا ہے جڑا نبیاں دا امام بن کے آیا ہے جڑا آدم نبی دا بھی امام ہے جڑا شیس نبی دا بھی امام ہے اللہ دے نبی آدم علیہ السلام اپنے پتر شیس نو سامنے بٹھایا ہے فرمایا پترا میں ٹر چلا میں دنیا چھڑی چلا میں جہان چھڑی چلا وے شیس پترا ایک تنو وصیت کر چلا جی بابا حکم آئے جناب آدم فرما دے وے شیس پترا جے کدی زندگی وچ مشکل آ رہے جے زندگی وچ پریشانی آ رہے جے کوئی مصیبت آ رہی جی بابا کی کرنا ہے فرمایا پترا ایک نا دسنا وا اس نا دیاں تسبیحاں جپنیاں نے اس نا دے وظیفے کرنے نے اس نا دا وسیلہ بنا ہے جناب شیس نے ہاتھ جوڑے عرض کیتی بابا او کون ہے جدا وسیلہ پائیے مشکلات ٹالی جاندیاں نے ملک صاحب جملے سنے آجے او کون ہے او کون ہے او کون ہے جناب آدم نے فرمایا پترا او دا نام محمد خدا نام محمد اوے تیرے سندے والے ملکو سنیا نے خدا نام محمد او دا نام محمد ابو جی کون محمد فرمایا پترا حج آدم مٹی تے پانی تے درمیان سی محمد ادوں بھی موجود سی حج جبریل بنیا نہیں محمد دا نور موجود ہے حج میکائیل بنیا نہیں محمد دا نور موجود ہے حج اسرائیل بنیا نہیں محمد دا نور موجود ہے فرمایا پترا جدوں کچھ بھی نہیں سی ادوں یا خدا سی یا مصطفیٰ سی جی بڑی مہربانی جملے سن جایا رہے جدوں کچھ بھی نہیں سی ملک صاحب ادوں یا خدا سی یا مصطفیٰ سی یا خدا سی یا مصطفیٰ سی تے رب نے محمد دا نور ظاہر کر کے دسیا ہے کائنات آلیو جے رب بھی ملیا ہے محمد دا صدقہ ملیا جی قبلہ جے رب بھی ملیا تو کدے صدقے حضور دے صدقے جیدہ ملا سجا کے تسی بیٹھے ہو بڑی محبت نہ سماعت کرے آجے جناب شیس نے عرض کی تھی ابو جی بڑیاں شانہ والا نبی فرمایا بڑیاں شانہ والا فرمایا پتر جی تو میں جنت چے گیا نا تو میں جنت دے درختان تے پتیاں تے او دا نام لکھیا ویکھے میں تو انہوں نہیں کہنا اچھی بولو سبحان اللہ دل کیتا تے بولے ہو نہ کیتا تے چپ رہے کوئی مسئلہ نہیں توجہ کرنی پر گل جنت دے درختان دے پتیاں دے تے کی لکھی ہے او بہ جاؤ یار تھلے اوئے بین دے ملک صاحب نے انہیں کی جگہ دے جملے سنو لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا کوئی لمبی چوڑی تقریر نہیں انشاءاللہ 12 بجے تو پہلا دعا کرنی تسی جملے میرے ور توجہ کرنی گل وڈ بڑی بڑی میرے نبی دے نلین دی خاک ورگا بھی کوئی نہیں حضور دی نلین دی خاک ورگا بھی کائنات اندر کیوں نہیں فرمایا جنت دے پتیاں تے محمد لکھیا سی جنت دے درختاں تے محمد لکھیا سی جنت دے دروازیاں تے محمد لکھیا سی کائنات لیو گل بڑی وڈی ہے جنت وچ بھی یا نبی دا نا ہے یا علی دا نا ہے آئے ہائے ہائے
توجہ فرمایا جی بڑی مہربانی. جنت دے پتیاں تے درختاں تے میرے نبی دا نام ہے. فرمایا پتر جے کدی مشکل ویلا آ جائے نا اس نام دا وسیلہ پائی. بابا کی ہوئے گا؟ فرمایا تیرے ابے دی بھی ایسے نام دے وسیلے سنی گئی ہے, تیرے باپ دی بھی ایسے نام دے وسیلے سنی گئی ہے. تے اے دا وسیلہ پا لیں, بیڑا پار ہو جائے گا, بیڑا پار ہو جائے گا. ملک صاحب میرا دل کردا ہے جدو سونا ماں دے ویڑے آیا اے ملاد تے تساں سنیا, اج میرا دل ہے میں اماں حلیمہ دی گل کراں, حضور دا بچپن بیان کراں, میرے نبی دا بچپن کی سی. اماں حلیمہ دے ویڑے سونے کرم کیویں کیتے نے, لجپالیاں کیویں, ویڈیو تے بن رہی ہے, جملے سماعت کریا جے, گل بڑی وڈی قبلہ. اللہ قرآن اندر فرماندا میں تواڈے تے احسان کیتا ہے. خوشی اسی منانے ہیں, جدے تے احسان نہیں نہ ہویا وہ کدی بھی لیٹا نہیں لائے گا, وہ کدی بھی خوشیاں نہیں منائے گا. خوشی وہ مناندا ہے جنہوں نبی دے آن دا چاہے, جنہوں نبی دے آن دا, جنہوں حضور دے آن دا. بابا جی گل سماعت کرے ہو. جناب عبد المطلب فرماندے نے میں روزانہ کعبے دا گلا پھڑ کے رونا. توجہ جی, کعبے دا گلا پھڑ کے رونا تے آکھنا یا اللہ پتر تے لے گئے ہیں, کوئی پترا ہی دے چھڑ. جوان پتر مر جائے نا قبلہ فیاض صاحب, جوان پتر فوت ہو جائے تے باپ کی آندا ہے, لوگ کی آندے نے کہ اینو کندھا نہ دین دے آجے, اینو کندھا نہ دین دے آجے. کیوں؟ غم دے نال کتلے اینو اٹیک نہ ہو جائے. اوے پتراں نال پیو نو اینا پیار ہوندا ہے, اینا درد ہوندا ہے. روزانہ حضور دے دادا نے رونا تے رو کے التجا کرنی یا اللہ کوئی پوترا دے دے جڑا میرے دل دا سکون ہوئے, جڑا میرے دل دا چین ہوئے, جڑا میرے دل دی راحت ہوئے. اتوں آواز آئی, جو بابا جی جملے سنو, اتوں آواز آئی کی پیا مانگنا ہے؟ یا اللہ پوترا پیا مانگنا. یا اللہ پتر ٹر گیا ہے, دنیا تو وصال کر گیا ہے, تے پتر بھی ہو جدا نا عبداللہ تے چن ورگا سونا ہے. تے شہر نقشہ بیان کیتا ہے, شہر نقشہ بیان کر کے آندا ہے جنابے والا جناب عبد المطلب بابا جی پتر دی یاد وچ روندے نے, کعبے دا غلاف پھڑے پھڑے روندے, پھر رو کے آندے نے سکھ پتراں دی ہٹا دی ہوندی لوکا سک پتران دی ہدایت دی ہوندی تے کہن لوگ سیانے ہیں اے میوات ہے نبی نے منگیا تھے کری عزیر بہانے. حضور دے دادا فرماندے ہیں کائنات والیو جس رات میرے ویڑے سونا آیا ہے, جس رات آمینہ دا چانے آیا ہے, اماں حلیمہ ادھروں چلیاں نے, بیبیاں نال ٹریاں نے. اماں حلیمہ آندیاں نے لوگوں میری سواری بھی کمزور ہے, میری سواری بھی لاغر ہے, چل سکتی کوئی نہیں, دوڑ سکتی کوئی نہیں. فرماندیاں نے میں خامد نو نہ لے آئے, میں تے میرا خامد بابا جی چل دے مکے آگئے. بیبیاں آکھن لگیاں نی حلیمہ بچے تے اسی لے آیا ماں. ملک صاحب جملے توجہ نہ سنیا نے, بچے تے سارے لے آیا نی حلیمہ تو لیٹ ہو گئی ہے, نی حلیمہ تو دیر نل پہنچی ہے. اماں حلیمہ آندیاں نے میں پریشان ہوئی ہوں. اتوں آواز آئی نی حلیمہ پریشان آیا, تیرا انتظار میرا یار پیا کردا. جی بابا بڑی مہربانی, نی حلیمہ تیرا انتظار نبیاں دا امام پیا کردا ہے. حلیمہ مڑ کے جائی کوئی نہ, حج مولوی آندے نے دائیاں نے نبی لے کے نہیں گئیاں, دائیاں محمد نو چھڑ گئیاں. قبلہ فیاسا میں کیا ملا نانا ہوئے دائیاں دی جرت کوئی نہیں, ہوئے محمد دا انکار کر دیاں. ساڑھے سنیاں دا جملہ میں دائیاں نہیں چھڑ کے گئیاں, محمد نے کسے نو قبول کیتا ہی کوئی نہیں. جی ملک
صاحب جی جی ہے میرے نبی نے کسی نو قبول نہیں کیتا میرے نبی نے کسی نو منظور نہیں کیتا میرے نبی نو پتا سی اما حلیمہ پیوندی ہے اوے ماڑی اما حلیمہ پیوندی ہے بابا جی جملے سماعت کرے آئے اما حلیمہ فرماندیاں نے میں نبی دے ویڑے آ گئی ملک صاحب جملے ضائع نہ کرے آئے میں نبی دے ویڑے آ گئی حضور دے دادا فرماندے نے نی حلیمہ میرا پوترا لے جا میں کہا دادا منو وخات سائیں نی آمینہ منو وخات سائیں اے پتر کٹا سونا اے پتر کٹا یا لائے اے دیدے سندے علیو جملے سن جایا جے اما حلیمہ فرما دیا نے لوگوں جدو جناب آمینہ نے ہے میرے نبی دے چہرے تو کپڑا ہٹایا ہے بابا جی نبی نے اما حلیمہ نو ویکھے آئے اما حلیمہ نے ودوہا دا چہرہ ویکھے آئے میرے نبی اما حلیمہ نو ویکھ مسکرائے نے اما حلیمہ یادی ہے میں سونے نو چک کے سینے لا لیا سینے لا کے چمیا تے میں کیا نی آمینہ تیرا پتر تے بڑا ہی سونا بابا جی جملے سنے آنے نی آمینہ تیرا شہزادہ بڑا سونا ہے تیرا پتر بڑا سونا ہے اسے واسطے اسی آنے اما حلیمہ یاندی ہوئے گی صدقار جیا سونا آیا ہے نہ آنا ہے سرکار جیا سونا سرکار جیا سونا آیا ہے نہ آنا ہے نہ رب نے بنا ہے سجا ہاتھ بلند کرو اوے ملک برادران اللہ توڑی قسمت بلند کرے اج نبی دے نام تے بول اج نبی دی عزت دے نام تے بول سجا ہاتھ بلند کر کے آخنا رب نے بنایا ہے قاری جہانگیر صاحب نہ رب نے بنایا ہے نہ رب نے بنانا ہے نہ رب نے بنایا ہے نہ رب نے بنانا ہے ہر جس دن دا میں سنے آئے توجہ جس دن دا اساں سنے ہیں قبلہ قاری فیاض صاحب قبلہ جہانگیر صاحب ساڈا ایمان تے یقین ہے اوے عاشق تے مردہ ہی تاں ایک سونے دی دید ہونی ہے غازی علم دین نو پوچھ لو غازی ممتاز حسین نو پوچھ لو بابا جنہ سولی دا پھندہ پھاڑ کے چمے ہیں ان جملے سنے میرے والے دیکھو غازی علم دین نے سولی دا پھندہ پھاڑ کے چمے ہیں چم کے پھاڑ کے گل چھپا لیا جیلر آکھن لگا خود کشی ہے فرمایا پیچھے ہو جا پیچھے ہو جا انہیں کیا ہویا کی ہے انہیں کیا اس رسے نو تاں پہ چوننا یار دے ملن دا سبب بن گیا بڑی مہربانی کی دے ملن دا یار دے ملن دا سبب بن گیا سولی یار دے سولی چڑھ جانا پیت کھولنا نا سولی چڑھ جانا پیت تختہ دار منصور نہ سجدہ ہے تے غازی علم دین نے تے شاہ منصور نے یہ دسیا سولی چڑھ گئے کوئی محمد دے نام دی سولی بھی مل جائے انہوں گالے چپا لے آجے مرن نہیں لگے قبران وچ بھی زندہ رہو گے بابا جی جملے سماعت کرے ہو قبران وچ بھی زندہ رہو گے کیوں اس حضور دا نام لین والے مردے نہیں نبی دے محفل کران والے محفل ذکر وچ آون والے مردے کیوں انہاں دے دل وچ سونا ہوندا ہے میرے وال توجہ کرو جی ملک صاحب جملے بڑے بڑے جی ایک مینوں آکھن لگا مدینہ کی لین جاندے ہو او تے معاذ اللہ نعوذ باللہ میں الفاظ نہیں بولدا الفاظ میں نہیں بولدا کہ او تے اتھے ہے ہی نہیں او تے معاذ اللہ دنیا تو چلے گئے نے تسی مدینہ کی لین جاندے جڑا مدینہ گیا وہ ہتھ چکے ہیں ایک باری قاری صاحب اللہ دی قسم کیسا مزہ مدینہ اے جملہ میں توڑے تیرے سندے دے نوجواناں نو دین لگا اپنے دل تے لکھیں تے جے بابا جی ساری زندگی لطف نہ ہے تے گل کرے آندا مدینہ کی لین جاندے اتھے تے ہے ہی نہیں ایڈی بے ادبی کر دینا حضور دے بارے ایسے الفاظ بول دے میں کہا اچھا میں کہا منو ایک جملہ تو دس منو ایک جملہ تو دس قاری جہانگیر صاحب قاری فیاض صاحب ملک ظاہر صاحب جملے سنے میں کہا بندہ کسے دے کار جاوے نا
ਤੇ ਜੇ ਅਗਲਾ ਘਰ ਵਾਲਾ ਘਰ ਨਾ ਹੋਵੇ ਤੇ ਬੰਦਾ ਜਾਂਦਾ? ਤੁਸੀਂ ਬੋਲਣਾ ਤੇ ਮੈਂ ਗੱਲ ਕਰਨੀ ਹੈ। ਜਾਗ ਜਾਗ ਕੇ ਸੁਣਿਓ ਗੱਲ। ਜਿਹਦੇ ਘਰ ਬੰਦਾ ਜਾ ਰਿਹਾ ਹੈ, ਅਗਰ ਉਹ ਘਰ ਵਾਲਾ ਹੀ ਘਰ ਨਹੀਂ, ਤਾਲਾ ਵੱਜਿਆ, ਘਰ ਕੋਈ ਹੈ ਹੀ ਨਹੀਂ, ਕੋਈ ਜਾਏਗਾ? ਲੋਕਾਂ ਦੇ ਨੇ ਯਾਰ ਘਰ ਹੀ ਨਹੀਂ, ਅਸਾਂ ਉੱਥੇ ਕੀ ਲੈਣ ਜਾਣਾ ਹੈ। ਜੇ ਜੁਮਲਾ ਤੇਰੇ ਸੀਨੇ ਤੇ ਅਸਰ ਨਾ ਕਰੇਗਾ ਤਾਂ ਸੁਲਤਾਨੀ ਜੁਰਮਦਾਰ ਜੁਮਲੇ ਸੁਣੀ। ਬੰਦਾ ਘਰ ਨਾ ਹੋਵੇ ਤੇ ਬੰਦੇ ਉਹਦੇ ਘਰ ਨਹੀਂ ਜਾਂਦੇ, ਕਿਉਂਕਿ ਘਰ ਵਾਲਾ ਘਰ ਹੀ ਨਹੀਂ। ਤੇ ਜਾਂ ਬੰਦੇ ਫੋਨ ਕਰਕੇ ਪੁੱਛਦੇ ਨੇ ਕਿਬਲਾ ਘਰ ਹੀ ਹੋ, ਤੁਹਾਨੂੰ ਮਿਲਣ ਆਉਣਾ, ਤੁਹਾਡੇ ਘਰ ਆਉਣਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਮੁੱਲਾ ਮੈਨੂੰ ਇੱਕ ਗੱਲ ਤੇ ਸਮਝਾ, ਦੁਨੀਆ ਦਾ ਬੰਦਾ ਹੋਵੇ ਤੇ ਉਹ ਘਰ ਨਾ ਹੋਵੇ ਤੇ ਬੰਦੇ ਉਹਦੇ ਘਰ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਕਿ ਘਰ ਹੈ ਹੀ ਖਾਲੀ, ਉੱਥੇ ਲੈਣ ਕੀ ਜਾਣਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਮੈਨੂੰ ਇਮਾਨਦਾਰੀ ਨਾਲ ਦੱਸਿਆ ਜੇ, कुरान सिर ते रख के सुल्तानी नाल फैसला कर, है घर विच ना आवे लोकी जांदे कोई नहीं। है मैं क्या जिंदगियां गुजर गईयां ने, 1500 साल गुजर गए ने, अज भी दुनिया मदीने जा रही है, अज भी नबी दे रोज़े ते जा रही है, रो रो के दुआवां कर रही है। मैं क्या मुल्ला इस चीज की गवाही है, होए असी मदीने जा जाने आ, मदीने आला उथे मौजूद, मदीने आला उथे मौजूद है, घर वाला उथे मौजूद है, गरीबां दा वाली उथे वसदा है। असी एवें नहीं जाने, सानू जवाब ही मिलदा है, साडे ते करम ही हुंदा है। होए अल्लाह तुहानू मदीने लैण आए, अल्लाह दी कसम उठा के आना तीरे संदियां लियो, अज भी मदीने चले जाओ। अज इंज लगदा जिवें यार सामने बैठा है, अज इंज लगदा है जिवें गलियां विच यार तुरिया है। जिस मुसल्ले ते मेरा नबी खड़ा होया है, जिस मेहराब ते मेरा नबी बहंदा रहा है, लोगों मेहराब मौजूद है, जगह मौजूद है। मैं क्या मुल्ला जी तुहानू समझ नहीं आई, तुसी यार दे जिंदा होण दी गल करदे हो। आओ साडे सुनियां कोल सुना, जिथे हसनैन दा नाना, जिथे ज़हरा दा बाबा, बाबा जी दिहाड़ी विच 5 वारी टुर के आउंदा सी, 5 वारी चल के आउंदा सी। अल्लाह नू जगह एडी पसंद आई है, अल्लाह ने फरमाया जबरील जी रब्बे जलील, फरमाया जिथे यार टुरदा है, जिथे मोहम्मद चलदा जे, जिथे यार टुरदा है, जिथे मेरा कमली वाला टुरदा है, या अल्लाह की करा की करा। अल्लाह फरमांदा जबरील जा मेरे यार नू कह दे, इस मस्जिद नबवी दे इन्ने टुकड़े नो असां जन्नत दा हिस्सा बनाया। बड़ी मेहरबानी। जी तवज्जो जी, मेहरबानी, टाइम मुख्तसर है, गल सुन। कारी साहब बंदे का दिल करता मैं 2 नफल पढ़ना उथे। रियाजुल जन्ना विच बैठे हो ना बाबा जी, रियाजुल जन्ना विच बैठे हो ना, जेड़े सऊदीया तो आए हो, किबला किन्ना सुकून है उथे। घर वाला घर ना बैठा होवे, नाल ना बैठा होवे ते बंदे दूसरी बारी नहीं आउंदे। कदी तुसी मेरियां गल्लां सुनो, गल्लां मैं बड़ियां वड्डियां पे करना ते डूंघियां पे करना, उत्तों दी ना गुजारे। बंदा मेहमान गया होवे ते मेज़बान उहदे कोल ना बवे, कल्ला कमरे च बैठा रवे, किबला उहदे दिल नूं सट वजदी, वो कहंदा तू कौन है, तू मेरे कोल नहीं बैठा, 10 बंदियां नूं दसेगा। ते जे उहदे कोल बह जाए, भावें चाह पानी पुछे ते भावें ना पुछे, उहनूं सुकून हुंदा घर वाला मेरे कोल बैठा है। सानूं मस्जिद नबवी च सुकून तां मिलदा है कि सोहना मौजूद है, घर वाला मौजूद है, सोहना मौजूद है, सोहना मौजूद है। और रियाजुल जन्ना का जिहड़ा टुकड़ा है ना, वो जन्नत का हिस्सा है। मेरे रियाजुल जन्ना जन्नत का जिहड़ा बंदा 2 नफल अदा करता, मेरे नबी ने फरमाया इंज ही है जिवें वो जन्नत हिस्से विच आ गया। उस नबी दी नात पढ़ लै जिन्हें दुनिया विच रह के जन्नत विखा छड्डी, दुनिया विच रह के फरमाया मेरे रियाजुल जन्ना, जन्नत का टुकड़ा जे। कायनात वाले वो नबी फिर नबी है, फिर लजपाल नबी है, फिर मैं क्यों ना आखा
جس دن دم سنے آئے گل اتھے وے جی اندروں سننی اے نہ سمجھو کوئی پریشانی تو نہیں اچھا اچھا بابا جی توجہ فرمایا جی ساڈا ایمان میں اپنی گل پہ کرنا جس دن دم سنے آئے جی کر دائیں مر جاواں ملک صاحب جس دن دم سنے آئے غازی علم دین بھی یہ ہو کہندے رہے اللہ دی قسم لگائے جس دن دم سنے آئے جی کر دائیں مر جاواں کی وچ قبر دے آقا نے دیدار کرانا ہے وچ قبر دے آقا نے دیدار کرانا